أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال الله تبارك وتعالى في القرآن المجيد: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال النبي صلى الله عليه وسلم: إن للحسنة عشرة وزياء للوجه وقوة في البدن ووسعة في الرزق. صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا اللہ مالک و خالق واسطے جو ساری کائنات دا داتا، گنج بخش رنج بخش، فعال لما یرید یفعل ما یشاء ہے. حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، ہادی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے اج دے عظیم الشان مختصر خطبہ جمعہ دے اندر جس موضوع نو میں تواڈے سامنے بیان کرنا ہے وہ ہے نیکی دا دنیا تے کی فائدہ ہے، نیکی کرن دے دنیا تے کی آثار مرتب ہوندے نے اور برائی کرن دے کی نقصان نے. صرف ایک پہلو تے گفتگو کراں گا کہ جیڑی اسی نیکی کرنے ہاں، نیکی کرن تو فوراً بعد دنیا تے کی فائدہ ہے. یہ تو اسی سنتے ہی رہنے ہاں کہ نیکی کرن دا ثواب بڑا ہے، قبر دے اندر بھی اللہ تعالیٰ آسانی کرن گے، قیامت نو بھی آسانی کرن گے، جنت دے اندر داخلہ ملے گا. لیکن لوگاں نو جدو صرف آخرت دی بات سنائی گئی، دنیا دا فائدہ نہیں دسیا گیا، لوگاں نے دین تو دوری اختیار کی تھی. حالانکہ اسے دین دے اندر ہی اگر بندہ اپنے آپ نو مضبوطی دے نال اس دین دے نال گامزن کر لوے،
ایک ایک نیکی اپنا اثر اوویں ہی چھڈدی ہے جویں دوائی کھان تو بعد دوائی دا اثر ہوندا ہے۔ ہر نیکی، نماز پڑھنا، روزہ رکھنا، حج کرنا، زکوٰۃ دینا، اور میں دساں گا فجر تو لے کے عشاء تک جنے عمل نیکی دے نے، ہر عمل اپنے تو بعد فائدہ دیندا ہے، دنیا تے نیکیاں دا فائدہ ہے۔ دعا کرو کہ اللہ رب العزت مینوں صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور جڑا سبق سنانا ہے اللہ سانو ساریاں نو اس سبق تے سن سنا کے تے عمل دی توفیق عطا فرمائے۔ مسند احمد دے اندر اور ابو داود دے اندر حدیث ہے، اور سلسلہ صحیحہ دے اندر 4541 نمبر حدیث ہے۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، ان للحسنۃ اثرۃ، بندہ جیڑی بھی نیکی کردا ہے ہر نیکی دا دنیا تے اثر مرتب ہوندا ہے۔ جویں کوئی بندہ دوائی کھائے دنیا تے رہ کے دوائی اپنا اثر چھڈ دیے، ایویں ہر نیکی اپنا اثر چھڈ دیے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا نیکی کرن دا پہلا فائدہ جیڑا دنیا تے جناب ہوندا ہے، وضیاء للوجہ، بندے دا چہرہ روشن رہندا ہے۔ نماز پڑھنے والا بندہ، روزہ رکھنے والا بندہ، حج کرنے والا بندہ، زکوٰۃ دینے والا بندہ، اسی طرح قرآن کی تلاوت کرنے والا بندہ، مسجد کی صفائی کرنے والا بندہ، مسجد کے انتظامات نو دیکھنے والا بندہ، ایسے بندے نو اللہ کریم کوئی بھی نیکی کر کے جناب بندہ ختم ہوندا ہے، بندہ نیکی کر کے فارغ ہوندا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے پہلا فائدہ نیکی دا وضیاء للوجہ، اللہ ایسے بندے دے چہرے نو روشن کر دیندے نے، ایسے بندے دا چہرہ کدی بھی مرجایا ہویا نہیں ہوئے گا، اللہ دی ایسی مدد آئے گی۔ دوسرا فائدہ نیکی دا ان دی تفصیل بیان کراں گا۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے وقوۃ فی البدن، بندے دے جسم دے اندر بھی قوت ہوندی ہے، اللہ دی طرفوں انعام ملدا ہے۔ نماز پڑھ دے جے جسم چ قوت آندی ہے، روزہ رکھ دے جے جسم دے اندر قوت آندی ہے، حج کرو تے جسم دے اندر قوت آندی ہے۔ ایک قوت بندے دی، بندہ سویرے ورزش کرے، ایک ایمانی قوت ہے جدی وجہ تو جسم بھی مضبوط رہندا ہے، کئی بیماریاں تو نجات مل کے رہندی ہے۔ تیسرا فائدہ کوئی بھی نیکی کرن دا فوراً دنیا تے جڑا ہوندا ہے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ووسعۃ فی الرزق، رزق دے اندر وسعت ہوندی ہے، اللہ رزق دے اندر اضافہ کر دینے۔ نماز پڑھن دی وجہ تو رزق دے اندر اضافہ جے، مسجد دی صفائی کرن دی وجہ تو رزق دے اندر اضافہ جے، حج کرن دی وجہ تو جناب رزق دے اندر اضافہ جے۔ کیونکہ ابو داؤد دے اندر ہوندا ہے، میرے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ حج کردا ہے، جیڑا بندہ عمرہ کردا ہے، ينفي الكير والفقر، اے حج کرنا تے عمرے کرنا دنیا دے فقر تے فاقے نو ختم کر دیندا ہے۔ کرن حج پیسیاں دے گئے ہاں لیکن دنیا تے فائدہ ہو رہے ہیں۔ اسی طرح آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ونورا فی القلب، بندے دا جناب نیکی کرن تو بعد جڑا دل نور دے نال منور ہوندا ہے، کوئی بندہ ایسے بندے نو دھوکا نہیں دے سکدا، فراڈ نہیں کر سکدا، بندے اندر حقیقت واضح ہوندی ہے۔ اگر دین دا مسئلہ ہوئے، کوئی گمراہ کرنا چاہے، جڑا اخلاص نال نیکی کردا ہے، اخلاص نال نماز پڑھدا ہے، نبی علیہ السلام دے طریقے دے مطابق روزہ رکھدا ہے، حج کردا ہے، زکوٰۃ ادا کردا ہے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بندے دا جناب دل نور نال منور ہو جاندا ہے، کوئی بندہ دھوکا نہیں دے سکدا۔ اگر بندہ کاروباری ہے، کئی لوگ جناب دھوکا دے رہے ہوندے نے، لیکن نیکی دی ایسی برکت ہے بندے دا دل ہی کہے گا او بندے آئے بندہ چنگا کوئی نہیں، اے بندہ تیرے نال بڑیاں پیار والیاں بولیاں بول دے لیکن تیرے نال مخلص کوئی نہیں۔ اے اللہ دی غیبی مدد ہوندی ہے انہاں لوگاں دے نال جڑے لوگ نماز پڑھدے نے، جڑے لوگ حج کردے نے، جڑے لوگ زکوٰۃ دیندے نے۔ میں شروع تو بات نو شروع کرنا چاہ رہا ہوں، اے جمعہ پڑھن واسطے تسی آئے جے، آقا علیہ الصلوۃ
सलाम दियां गल्लां सुनते जे। दुनिया च पहला फायदा ए कुरान सुनन दा, दुनिया च पहला फायदा जनाब हदीस सुनन दा। कुरान सुनन दा फायदा की है? मेरे आका अलैहिस्सलाम भी फरमाते ने, अल्लाह कुरान च कहते ने व नुनज़्ज़िलु मिनल कुरआनी मा हुवा शिफाउन व रहमतुल लिल मुमिनीन। इस कुरान दी बरकत दे नाल आका अलैहिस्सलातु वस्सलाम सहीहुल बुखारी दा वाकया सुनिया होएगा। चौधरी नूं सप वड गया, हाँ दुनिया ते नुकसान हो गया लेकिन उन्होंने फायदा किदों होया? जदों उन्होंने दम किया गया, उहदे ते कुरान पढ़िया गया, कुरान ने फौरन फायदा दिता, कुरान ने फौरन असर किया। इस वास्ते मैं अर्ज करना चाह रहा हूँ, जदों बंदा रात नूं सौंदा है, सही मुस्लिम दे अंदर हदीस आउंदी है, शैतान 3 गिरा लाउंदा है। पहली गिरा उदों खुलदी है शैतान दी लगाई हुई, जदों बंदा उठदा है ते उठन दी दुआ पढ़दा है, अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अहयाना वादमा अमातना व इलैहिन नुशूर। दूसरी गिरा उदों खुलदी है जदों बंदा वुज़ू करदा है। तीसरी गिरा उदों खुलदी है, आका अलैहिस्सलाम फरमांदे ने जदों बंदा 2 रकअतां पढ़दा है फिर अल्लाह दी तरफों दुनिया च इनाम मिलदा है। असी फजर किन्ने लोग आंगे जनाब, जिवें रमजान मुबारक दे महीने दे अंदर मस्जिद अक्सा च रश सी, हुण रश कोई नहीं, हुण फजर पढ़न वास्ते आउंदे कोई नहीं। कहंदे की फायदा होएगा? मैं फजर दे फायदे दसांगे। सिर्फ दुनिया ते जेड़े हुंदे ने सारा जुमा खत्म हो सकदा है, सारे जुमे दा टाइम मुकम्मल हो सकदा है। पहला फायदा मेरे नबी फरमांदे ने, आका अलैहिस्सलाम फरमांदे बंदा 2 रकअतां जदों पढ़ लैंदा है, फजर दियां 2 रकअतां पढ़न दा किन्ना फायदा है? जेड़े बंदे ने फजर दी नमाज वा जमात अदा कीती है, दुनिया ते की फायदा मिलदा है? काना सारा नशीतन, आका अलैहिस्सलाम फरमांदे ने ओ बंदा सारा दिन चुस्त रहिंदा है, सारा दिन चुस्त रहिंदा है। नशीतन दा माना इमाम इब्ने कय्यम सादुल माद दे अंदर करदे ने, इमाम ज़हबी रहमतुल्लाह अलैहि सीयर वला में नुबला दे अंदर मुहद्दिसीन दे अकवाल लेके आउंदे ने, जेड़ा बंदा फजर दी नमाज बा जमात अदा करदा है 99 बीमारियां उस बंदे दे करीब ही नहीं आउंदियां। ऐ इस लफ्ज दा तर्जमा है। आका फरमांदे ने काना सारा नशीतन, ओ बंदा सारा दिन चुस्त रहिंदा है। और मुहद्दिसीन ने नशीतन दा माना कीता है कि 99 बीमारियां बंदे दे करीब ही नहीं आउंदियां, बंदे दे करीब नहीं आउंदियां। और फजर असी पढ़दे पे आ, फजर दे अंदर असल च असी कुरान सुनने आ। 15वें सिपारे दे अंदर अल्लाह दे नबी कुरान दी आयतां तिलावत करन, सहाबा कुरान सुनन, कारी साहब तिलावत करन ते तुसी कुरान सुनो। फजर दा कुरान दुनिया च की फायदा देंदा है? अल्लाह ताला कुरान च कहंदे ने इन्ना कुरानल फजरी काना मशहूदा। फजर दा कुरान अल्लाह दे हां पेश किया जाता है। की मतलब है? इंदा जनाब तफसीर इब्ने कसीर पढ़ो, तफसीर दुर्रे मंसूर पढ़ो। अगर कोई बरेलवी मकतबा फिक्र दा बैठा है तफसीर ज़ियाल कुरान पढ़ो। अगर कोई देवबंद बैठा है अपनी किसी भी तफसीर न उठाओ, तफसीर नईमी पढ़ो, कोई भी तफसीर उठाओगे इन्ना कुरान अल फजरी कान मशहूदा। फजर दा कुरान अल्लाह दे हां पेश किया जाता है। इंदा की मतलब है? इंदा मतलब है कि अल्लाह दे फरिश्ते भी फजर दी नमाज बा जमात अदा कर देने ते नाले नोट करन वाले फरिश्ते नोट कर देने केड़ा बंदा फजर दी पहली रकअत दे अंदर आया, केड़ा दूसरी रकअत दे अंदर आया। कारी साहब ने कित्थों लैके किन्ना कुरान पढ़िया है, कारी साहब ने तिलावत की किन्ने किन्ने तिलावत सुनी है, ये फरिश्ते नोट करके अल्लाह को ले जाते ने। अल्लाह जी मस्जिद अक्सा दे अंदर गए सा, कारी साहब ने
نماز پڑھائی، فلانا بھی آیا ہو، فلانا بھی آیا ہو، فلانا بھی آیا ہو، فلانے نے بھی قرآن سنیا ہو، فلانا پہلی رکعت دے اندر آیا ہو، فلان دوسری رکعت دے اندر آیا ہو۔ اللہ کریم جناب اے فرشتیاں دی گل سن دے نے، اللہ کریم کہندے نے انہاں نے فجر دا قرآن سنیا ہے، جی جی انہاں فجر دا قرآن سنیا ہے، تے اللہ انہاں آیتاں تو بعد اگلیاں آیتاں چ اعلان کر دے نے، وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اللہ کہندے نے جاؤ اس قرآن نو جڑا نا فجر ویلے سنیا ہے نا، میں اینو انہاں واسطے شفا بنا دیتا ہے، فجر دا قرآن شفا بنا دیتا ہے۔ اور دوسرا اعلان اللہ کردے نے اس قرآن نو قبر دے اندر اور کل قیامت دے اندر قیامت والے دن انہاں واسطے سفارشی بنا دیتا ہے۔ قرآن اونی دیر تک اپنی جگہ تو ہٹے گا نہیں جنی دیر تک بندے دی سفارش نہیں کرے گا۔ اور اگلا فائدہ فجر دی نماز ابو داود پہلی جلد کتاب الصلاۃ دی روایت اور ابن ماجہ دے اندر حدیث ہے، آقا علیہ السلام فرماندے نے فجر پڑھنے والا بندہ جیڑا فجر دی نماز پڑھ لیندا ہے ایندا ایک ہور فائدہ ہے۔ کی فائدہ ہے؟ ہر بندہ چاہتا ہے کوئی مینو نقصان نہ پہنچا سکے، کوئی مینو ایکسیڈنٹ میرا نہ کر سکے، کوئی میرے تے جادو نہ کر سکے، کوئی بری نظر نہ ویکھے، مینو اللہ تعالی حفاظت دے اندر رکھن گے۔ آقا علیہ السلام دا فرمان ہے، جگاں دے سردار نبی فرماندے نے فجر دی نماز با جماعت ادا کرن دا دنیا تے فائدہ ملدا کی ہے، اللہ ایک فرشتہ باڈی گارڈ مقرر کر دیندا ہے جڑا سارا دن اون دے مال دی بھی حفاظت کردا ہے، اون دی جان دی بھی حفاظت کردا ہے تے اون دی عزت دی حفاظت کردا ہے۔ کئی باری بندے کہندے جی مولوی جی چانک ہی بچے، اچانک بچے اے ہنے گڈی وجنی سی۔ اوے اللہ دے بندیو تانوں پتہ نہیں فجر پڑھی بیدار ہو کے اے اللہ دے فرشتے نے تانوں بچایا ہے، اللہ دے فرشتے نے بچایا ہے۔ اور بعد لوگ کہندے نے کہ اگلی گل بھی سناؤ، اے بھی پتہ لگ گیا صحت ملدی ہے، اے بھی پتہ لگ گیا سکون ملدا ہے، اے بھی دسو نا کہ رزق بھی ملدا ہے کہ نہیں۔ فجر دی نماز ادا کر کے کیا اللہ رزق بھی دیندے نے کہ نہیں دیندے؟ میرے نبی علیہ السلام فرماندے نے تفرغ لعبادتی تفرغ لدینی، تو میرے دین واسطے ٹائم کٹ کے فجر ویلے آ جا، زور ویلے بھی آ جا، عصر ویلے بھی آ جا، مغرب ویلے بھی آ جا، عشاء ویلے بھی آ جا، میں رب تیرے رزق چ اضافہ کراں گا، املؤ فقرکا، تیریاں فقیریاں دور کر دیاں گا، وہ سدد غنا کا، اور تینوں مالا مال کر دیاں گا۔ اسی نماز نہیں پڑھنا دے کہ انے گاہک ضائع ہو جان گے، او چلیا رب تینوں کہندا ہے کہ تو مسجد چاہ، ایک کام نیکی دا کرنا تیرا کام ہے، تیرے رزق چ اضافہ کرنا میرے سونے رب دا کام ہے۔ تے اس واسطے اس قرآن نو اسی فجر ویلے سننا ہے، کیونکہ ساڈی امامت دی کتاب اے قرآن ہے، ساڈی حکمت دی کتاب بھی قرآن ہے، ساڈی سیاست دی کتاب بھی قرآن ہے، فقہ دی کتاب بھی قرآن ہے، منطق دی کتاب بھی قرآن ہے، بلاغت دی کتاب بھی قرآن ہے۔ دنیا دا کوئی مسئلہ ہوئے، ازدواجی مسائل دے حل دی کتاب قرآن ہے، طلاق دے مسائل دی کتاب قرآن ہے۔ اسی طرح تجارت کر دیو، تجارت دے مسائل دی کتاب قرآن ہے، تجارت صحیح طریقے نال کریے تاکہ نقصان نہ ہوئے، اس مسائل دا حل بھی قرآن دے اندر ہے۔ اگر فزکس پڑھیے، فزکس دا سارا مسئلہ قرآن دے اندر ملدا ہے، کیمسٹری قرآن چوں ہے، بیالوجی قرآن چوں ہے۔ دنیا کائنات دی حکومت کرنی ہوئے، حکومت کرن دا انداز، سیاست کرن دا انداز، سیاست
دا مسئلہ، حکومت دا مسئلہ، علم دا مسئلہ، حکمت دا مسئلہ، رب کعبہ دی قسمیں تبیان لکل شیء، ہر چیز دا علم اگر کسی کتاب چ ملدا ہے قدوری چ نہیں ملے گا، ہدایہ چ نہیں ملے گا، وقایہ چ نہیں ملے گا، سول شاشی چ نہیں ملے گا، نور الانوار چ نہیں ملے گا، اس قرآن چ ملے گا، محمد مصطفیٰ دے فرمان چ ملے گا۔ اللہ رب العزت سانو فجر دی نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائے۔ سورت کہف 28واں پارہ ہے، بلکہ 15واں سپارہ ہے۔ سورت کہف دی 28 نمبر ایت ہے۔ اگر بندہ زندگی اللہ واسطے گزار جائے، بندے دی کوشش ہوندی ہے کہ میری اولاد سوئی رہے، میرے مال تے کسے برے بندے دی نظر نہ ہوئے۔ میں ایک واقعہ سناواں گا، اگر اللہ واسطے بندہ زندگی بسر کر جائے جنت لبنی ہے۔ اللہ دنیا چ کیویں مال دی بھی حفاظت کرتا ہے، اولاد دی بھی حفاظت کرتا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام، حضرت خضر علیہ السلام دوویں نبی سفر کردے پینے، دوویں نبی سفر کردے ایک بستی چ پہنچے۔ بستی دے لوگاں کول پانی منگیا، روٹی منگی، پیاس لگی سی۔ دونوں لوگاں نے جناب پانی نہیں پوچھیا، روٹی نہیں پوچھی۔ اس بستی دی نکر تے ایک گھر ہے، دو یتیم بچیاں دا گھر ہے، ان دی دیوار گرن والی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام اسی طرح اللہ قرآن چ کہندے نے جدار فقال لغلامين يتيمين في المدينة وكان تحته کنز لہما وکان ابوہما صالحا۔ دو یتیم بچے نے، اے جناب ایک گھر ہے، او گھر دی دیوار گرن والی دیوار دے تھلے خزانہ ہے۔ حضرت خضر حضرت موسیٰ علیہ السلام نو کہندے نے اسی اس دیوار نو صحیح کرنا ہے۔ جناب گھر بنایا دوواں نبیاں نے، اس گھر دی دیوار سیدھی کر دیتی تے حضرت موسیٰ علیہ السلام حضرت خضر علیہ السلام نو پوچھ دے نے انہاں پانی نہیں پوچھیا، روٹی نہیں پوچھی، اسی اس بستی دے ایک گھر دی دیوار کیوں سیدھی کیتی ہیں؟ آکھیا دو یتیم بچے سن، انہاں دے ماپے فوت ہو گئے نے، دنیا تو چلے گئے نے۔ الجدار فكان لغلامين يتيمين في المدينة وكان تحته كنز لهما وكان أبوهما صالحا۔ انہاں دے ماپے دنیا تو چلے گئے نے، اس دیوار دے تھلے خزانہ ہے، یہ دیوار گرن والی سی، اگر دیوار گر جاندی ہے خزانہ چاچے تائے قریبی لوگاں دے ہتھی چڑھ جانا ہے۔ جنی دیر تک بندیاں نے انہاں بچیاں نے جوان ہونا ہے، انی دیر تک خزانہ کسے ہور دے ہتھی لگ جانا ہے۔ قرآن نے جڑا نقطہ بیان کیتا ہوئے ہیں وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا۔ آج اللہ کریم نے انہاں بچیاں دے مال دی حفاظت کروائی۔ دو نبیاں کو پتہ چلے بندہ حلال دا رزق کما کے جائے دنیا تو، حلال دی روزی کمائے، خود بھی جنت چ جائے گا، لیکن دنیا چ فائدہ کی ہویا؟ فائدہ ہویا کہ دوویں نیک سن، اللہ واسطے زندگی بسر کر کے گئے سن۔ اللہ نے جتھے انہاں دی اولاد دی حفاظت کیتی ہے، اللہ نے مال دی بھی حفاظت کیتی ہے۔ اسی ٹھگیاں تاں ہی لاؤنے، اولاد واسطے بھی تو کچھ چھڑ کے جانا ہے نا، تاں ہی لانے۔ حرام کمانے ہیں بعض لوگ، اولاد واسطے کی چھڑنا ہے؟ اللہ کہندا ہے تو سیدھا ہو جا میرے نال، میرے واسطے زندگی بسر کر کے جانا تیرا کام ہے، اور تیری اولاد واسطے اسباب پیدا کرنا سونے رب دا کام ہے۔ کڈی عجیب بات ہے، عجیب لگ دی کہ نبیاں دی رب نے ڈیوٹی لائی ہے،
نبیاں دی ڈیوٹی لا کے انہاں کول دیوار سیدھی کروا کے دسیا کہ اللہ تعالیٰ اے نبی نے نبیاں تو بعد فرشتیاں کولو اللہ ڈیوٹی لیندا جے، لیکن دنیا چ رہ کے جھوٹ نہیں مارنا، دنیا چ رہ کے حرام نہیں کمانا، موہقت برکاتہ آقا علیہ السلام دا فرمان حدیث دیاں 11 کتاباں چوندا ہے، جیڑا بندہ خرید و فروخت دے اندر جناب جھوٹ بولدا ہے، دھوکھا دیندا ہے، فراڈ کردا ہے، لوگاں دے نال فساد برپا کردا ہے، مال ہڑپ کرن واسطے رب کعبہ دی قسم میرے نبی فرماندے نے اس رزق چ اللہ برکت ہی نہیں پاوندے۔ فائدہ ہے ہو جے رزق دا، ایہو جا رزق لے کے کرنا کی ہے؟ ہن میں 5 نیکیاں دسن لگا جیڑا بندہ انہاں نوں اپنا لوے دنیا چ رہ کے رب کعبہ دی قسم ہر بندہ عزت چاہندا ہے، ہر بندہ کہندا میرا کوئی نقصان نہ کرے، میں ضائع نہ ہو جاواں، میری قوت ضائع نہ ہوئے، میرا علم ضائع نہ ہوئے، میرا علم ضائع نہ ہوئے۔ اج 5 نیکیاں یاد کرو، ایک کر کے جناب تسی انہاں تے عمل کرنا ہے، آخرت چ جنت لبنی لبنی، دنیا چ بڑا وڈا فائدہ ہے۔ میرے آقا علیہ السلام صحیح بخاری اور حدیث نمبر 3 کتاب الوحی دی روایت ہے، میرے آقا علیہ السلام غار ہرا دے اندر تشریف فرمانے، اور میں اپنی اکھاں نال غار ہرا تے گیا، اوتھے جا کے وہ منظر بھی یاد کیتا کہ ایتھے سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا آقا علیہ السلام واسطے روٹی پانی لے کے آندیاں سن، اسی جوان ہو کے 1.5-2 گھنٹیاں چ چڑھے اور روزانہ آندیاں سن، اور میرے نبی عبادت کردے کردے ایک دن جبریل علیہ السلام آ گئے، آقا علیہ السلام نو کہن لگے اقرا پڑھو، میرے آقا فرمان لگے ما انا بقارئ، میں پڑھیا ہویا نہیں، پھر فرمایا پڑھو ما انا بقارئ، دنیا دے کسی استاد کولو نہیں پڑھیا، پھر فرمایا پڑھو، فرمایا دنیا دے کسی استاد کولو نہیں پڑھیا۔ میرے آقا فرماندے نے جبریل علیہ السلام نے مینوں سینے نہ لا کے دبایا، انی خفت علی نفسی، مینوں انج لگیا جویں میری روح پرواز کر جائے گی، اور پھر قرآن دیاں پہلیاں 5 آیتاں تلاوت ہوئیاں، اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اقرأ باسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم۔ اے 5 آیتاں نازل ہوئیاں، آقا علیہ السلام اپنے گھر تشریف لائیں، بڑی پریشانی دے عالم دے اندر، میں دا ترجمہ کراں گا۔ قرآن کوئی عام کتاب نہیں سی، اے قرآن دی ذمہ داری کوئی عام ذمہ داری نہیں سی۔ آقا علیہ السلام اس ذمہ داری دی وجہ تو پریشان نے، کی فرما رہے نے سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا نو زملونی دسرونی، مینوں چادر دیو میں چادر لینا چاہنا ہوں، میری جان خطرے دے اندر ہے۔ تے سیدہ خدیجہ فرمان لگیاں کلا واللہ لا یخزیک اللہ ابدا، ہرگز اللہ دی قسم اللہ کدی بھی تانوں رسوا نہیں کرے گا، اللہ کدی بھی تانوں ضائع نہیں کرے گا۔ اے جناب سیدہ خدیجہ نے میرے نبی نو حوصلہ دیتا، کیوں؟ سیدہ خدیجہ نو پتا سی تورات چ لکھے ہے، انجیل چ لکھے ہے، زبور چ لکھے ہے، پرانے جننے بھی صحیفے نے انہاں چ بھی لکھے ہے، جن دے اندر 5 خوبیاں ہون، کوئی بندہ انہوں رسوا نہیں کر سکدا، کوئی وڈی مصیبت اندے تے آ نہیں سکدی، کوئی ذلیل کرنا چاہے تے نہیں کر سکدا۔ کلا واللہ لا یخزیک اللہ ابدا، اللہ تانوں کدی بھی ضائع نہیں کریں گے، کدی بھی رسوا نہیں کریں گے، کیونکہ تواڈے چ پہلی خوبی کیڑی ہے؟ انک لتصل الرحم، تسی صلہ رحمی کر دیو۔ پتہ چلیا رشتہ داراں نو آپس چ ملان والا، لوگاں نو آپس کے اندر جوڑن والا ایسا بندہ دنیا مل کے بھی ایسے بندے نو رسوا نہیں کر سکتی، ایسے بندے واسطے رزق بھی دنیا چ فائدہ ہے۔ دوسرے نمبر تے وتحمل الکلا، تسی غریباں دا بوجھ اٹھان دے جے، غریباں دا بوجھ اٹھان والا بندہ کسے وقت
तक्सिबुल मादूम, तुसी गरीबां नू कमा के देंदे जे। तीन काम हो गए। चौथा काम व तो इनू अला नवाइबिल हक, सिर्फ तुसी हक दा साथ देंदे जे। व तकरी ज़ईफ, सिर्फ मेहमानां दी तुसी मेहमान नवाजी करदे जे। जेड़ा बंदा मेहमानां दा मेहमान नवाज होए, जेड़ा बंदा गरीबां नू कमा के देवे, गरीबां दा बोझ उठावे और इसे तरह सिर्फ हक दा साथ देवे, सिला रहमी करे, ये पांच खूबियां अगर तुसी अपनाओगे, रब्बे काबा दी कसमे मैं बात कवांगा, ये कुरान च भी लिखे है, ये इंजील च भी लिखे है, ये ज़बूर च भी लिखे है, ये कुरान तो भी साबित हुंदा है, बुखारी च भी लिखे है, मुस्लिम च भी लिखे है, अबू दाऊद च भी लिखे है, तिरमिज़ी च लिखे है। जेड़ा बंदा कहंदा मैं परेशान हाँ जनाब, घर च रिज़क नहीं चलदा पिया, घर दे अंदर सुकून नहीं, ये पांच खूबियां अपनाना तुहाडा काम है। इब्ने हजर फतुल बारी च लिखदे ने, अलामा इरशाद सारी बुखारी दी शरह इरशाद सारी च लिखदे ने, और इमाम ज़हबी अपनी किताब च लिखदे ने, ऐसा बंदा दुनिया ते कदी भी परेशान नहीं हो सकदा जिंदे कोल पांच खूबियां ने। ऐ जे दुनिया च फायदा, काम छोटे छोटे ने लेकिन इन्हां दा दुनिया च बड़ा ही फायदा है, लेकिन उदों होएगा कि जदों असी एक काम ईमानदारी नाल करांगे। और अक्सर लोग बेईमानी करते हैं, कई इदारे नहीं चलते, कई स्कूल नहीं चलते, कई फैक्ट्रियां बंद हो जांदियां ने, और कई ऐसा भी काम हुंदा है, कई बंदे फलाप हो जाते जी, मुखलिस बंदा नहीं पे मिलता, ईमानदार बंदा नहीं मिलता। साड़ी बेस ही नहीं बनी, असी समझने बेईमानी करांगे तो रिज़्क मिलेगा, ऐ साड़ी बेस है, लेकिन असी ईमानदारी वाली नेकी करांगे तो शायद सानू फायदा भी होए कि ना होए। शोबल ईमान दी 4200 बल्कि 5192 नंबर हदीस है। अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह तआला अन्हु जंगल दे अंदर जा रहे ने, अब्दुल्ला बिन उमर जंगल दे अंदर जा रहे ने, नाल उन्हां दे गुलाम, उन्हां दे शागिर्द नाफे भी ने, गल सुनने वाली है, बात सुनने वाली है। की देखते ने, 1000 दे करीब बकरियां ने, सिर्फ एक ही जनाब उत्ते काटियां ने, सिर्फ एक ही जनाब उत्ते बंदा, एक ही गुलाम उन्हां दी हिफाजत करदा है। कदी केड़ी बकरी नूं जनाब पत्ते तोड़ के देंदा है, कदी केड़ी बकरी नूं पत्ते तोड़ के देंदा है। अब्दुल्ला बिन उमर देखने लगे कि कितना ईमानदार बंदा है, किदों दे असीं नूं देखदे पे अपने गुलाम दी बकरियां दा सही ख्याल करदा पे, इहदे करीब जाइए। दोपहर दा वक्त हो गया, खाना ना लेके गए सन अब्दुल्ला बिन उमर। अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु ने उस गरीब नूं, उस गुलाम नूं दावत दिती, आओ साडे नाल बैठ के खाना खा लो। उन्हां ने अगों जवाब दिता, इन्नी साइमुन, मैं रोजा रखिया होया है। अब्दुल्ला बिन उमर होर ताज्जुब च पै गए, ताज्जुब करन लग पे। एक गुलाम है जनाब, गुलाम है, दूसरे नंबर ते इन्नियां बकरियां ने, बकरियां चार रहियां भी मुश्किल नहीं। और फिर मक्के दी गर्मी है, इतना मदीने दे अंदर या मक्के दे अंदर इतनी गर्मी दे अंदर बकरियां चरादा पे हैं, और फिर रोजा रखे हैं। लोकी फर्दी नहीं रखते, इस गुलाम ने नफली रोजा रखे हैं। इनका टेस्ट लईए, अल्लाह दा कुरान सच्चा करके विखाइए, क्योंकि अल्लाह ताला फरमांदे ने, व मैं यत्तकिल्लाह यजअल लहू मखरजन व यरज़ुकुहु मिन हैसु ला यहतसिब। जेड़ा बंदा डर के रहिंदा है, जेड़ा बंदा ईमानदारी वखाउंदा है, अल्लाह कुरान च खबर दे रहे ने, अल्लाह उस बंदे नूं ओथों रिज़क देणगे जिथे उंदा गुमान भी नहीं होएगा। लेकिन असी ये नेकियां, ये नेकी दे काम, छोटियां छोटियां नेकियां, असी नमाज रोज़ा हज ज़कात नूं ही दीन ते नेकी समझने, ईमानदारी नूं तो नेकी समझते ही नहीं। और अल्लाह दे बंदेओ, अगर ईमानदारी नूं नेकी नहीं समझोगे, तुहाडी नमाज तुहाडे काम नहीं आएगी,
روزہ کم نہیں آئے گا، حج کم نہیں آئے گا، زکات کم نہیں آئے گی۔ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اندر ٹیسٹ لے آؤں، کہن لگے کہ بکری سانو دے دیں، پیسے للہ کیا مالک دی اجازت کوئی نہیں۔ پھر ہور تعجب چ پہ گئے، آکھیا پیسے للہ بکری دے دیں، مالک نو آکھی پیڑیاں لے گئے، اینیاں بکریاں نہیں تے انہوں کیڑا پتہ لگنا ہے۔ تے اگوں غلام نے جواب دیتا، این اللہ، اگر میرا مالک اتھے نہیں ویندا پیا، میرا رب تا مینوں اتھے ویندا پیا۔ یہ گلاں سنی عبداللہ بن عمر نے امتحان لے لیا اس غلام دا۔ اللہ دا قرآن سچا سی، مزید تصدیق کرن واسطے اس مالک دے جناب اس غلام دے مالک کول پہنچے، جا کے جناب بکریاں دا حساب لگایا، اپنے گھر دے اندر گئے، اپنے گھر جا کے سونے دیاں شرویاں پڑی پکڑیاں چولی چ پا کے جناب مالک کولوں پہنچے، 1000 بکریاں دے پیسے پکڑ، اس غلام دی آزادی دے پیسے پکڑ۔ اے غلام شاماں ویلے اپنے گھر پہنچیا، اپنے مالک دے گھر دے اندر پہنچیا، مالک نے دروازہ کھولن دی بجائے بند کر کے تے دروازے تے کھڑا قرآن دی صرف ایک آیت پڑھدا پیا، وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ جیڑا بندہ ڈردا ہے اللہ کولوں، جیڑا بندہ تقوی اختیار کردا ہے، جیڑا بندہ ایمانداری وہوندا ہے، ایمان نہ دسیا جے ایک بکری تے ہیرا پھیری نہیں کیتی کر سکدا سی، ایک بکری تے ایمان ویچنا چاہدا ویچ سکدا سی، ایک بکری تے اللہ دے جناب نیکی نو اختیار کیتا ہے، تقوی نو اختیار کیتا ہے۔ تسی کہندے دنیا چ نہ فائدہ کی ہے، دنیا چ کامیابی ہوئی، جڑا ٹھگیاں لوندا ہے دنیا چ کامیابی انہوں سمجھا جاندہ ہے، جڑا فراڈیاں بندہ ہے دنیا چ کامیابی انہوں سمجھا جاندہ ہے، جڑا لوکاں نوں زیادہ دھوکے دیندا ہے دنیا چ کامیاب انہوں سمجھا جاندہ ہے، جڑا زیادہ لوکاں نال فراڈ کردا ہے، جڑا سودی کاروبار کردا ہے، جڑا لوکاں دا مال ہڑپ کردا ہے، نہ نماز دی فکر، نہ روزے دی فکر، نہ حج دی فکر، نہ زکات دا پتہ، نہ جناب مسجد چ آن دا پتہ، نہ قرآن دے ادب دا پتہ، نہ حدیث ادب دا پتہ، نہ رمضان دے ادب دا پتہ۔ رب کعبہ دی قسمیں ایک بکری تے ایمانداری دکھائی ہے، مالک جناب قرآن دی آیت پڑھ کے کہندا ہے اج تو بعد تو آزاد بھی ہے تے 1000 بکریاں دا مالک بھی ہے، 1000 بکریاں دا مالک۔ پتہ چلیا نیکی تقوی دے نال بندہ روے، ایندا اثر دنیا تے ضرور ہوندا ہے۔ کئی لوگ پریشان ہوندے جی ساری زندگی حلال کما کے نا اولاد واسطے کچھ نہیں بنتا۔ میں اگے بھی دسیا ہے، اور بسا اوقات ایویں ہوندا کئی لوگاں نوں تسی ویندے ہو ماپے ساری زندگی حلال کما کے چلے جاندے نے، لیکن اولاد دا اللہ تعالیٰ ایسا ہاتھ پھڑدے نے، پنجابی چ کہندے نا کہ اولاد بڑی جناب عیش کر دی، اندے پیچھے اثر کیندا ہے اس والد دا کہ جن نے ساری زندگی اپنی اولاد نو حرام نہیں کما کے دیتا، حلال کھوایا ہے، تے اللہ ان دا اثر چھڑ دے، کیونکہ اللہ کسے دی نیکی ضائع نہیں یہ کر دے، اللہ کسے نہ کسے سورج نیکی دا بدلہ دنیا چ بھی دینا چاہندے نے، اللہ ان دی اولاد نو مالا مال کر دیندے نے۔ دعا کرو اللہ سانو ایویں دی نیکیاں کرن دی توفیق دے۔ اسی کریے تو صحیح نیکیاں، اسی کردے ہی نہیں، اسی ایویں دیاں نیکیاں کرن لگ پئیے تے دنیا چ بڑے فائدے ہون، اسی فائدہ لینا ہی نہیں چاہتے۔ کوئی نیکی تسی دسو بیٹھے بیٹھے جمعے تو بعد کہندا دنیا چ کی فائدہ ہے، اور رب کعبہ دی قسمیں ہر نیکی دا دنیا تے اثر ہوندا ہے، یہ ہر نیکی دا۔ امام ابن شقیق رحمت اللہ علیہ، بات سننے والی امام زہبی رحمت اللہ علیہ اپنی کتاب سیر والعامل نبلاء دے اندر لکھ دینے، ایک کتاب تقریباً اتنی بڑی کتاب ہے 26 جلد دے اندر، اس کتاب دے اندر
جناب جتنے بھی راوی حدیث نو بیان کرنے والے انہاں دے حالات زندگی لکھے نے تے امام ابن شقیق رحمت اللہ علیہ دا واقعہ بھی لکھیا جناب سیر علام النبلاء دی 8ویں جلد صفحہ نمبر 408 اج بھی جناب کسی لائبریری چ جاؤ گے ایک کتاب مل جائے گی تانوں اے واقعہ بھی مل جائے گا امام ابن شقیق اپنے استاد عبداللہ بن مبارک کھل جاندے نے استاد بھی جناب وقت دا محدث شاگرد بھی وقت دا محدث شاگرد استاد نو کہندا ہے استاد محترم میرے گھٹنے تے 25 سالاں تو درد ہو رہی ہے 25 سالاں تو تکلیف ہو رہی ہے لیکن سکون نہیں ملدا پیا آرام نہیں ملدا پیا کوئی ایسی نیکی دسو دنیا تے اثر مرتب ہو جاوے میری تکلیف دور ہو جاوے اور جوڑاں دیاں درداں والیوں سن لو جنہ دے جوڑ درد کر دینے جنہ دے جسم درد کر دینے جڑے دل دے مریض نے جڑے ہر وقت تکلیف دے اندر مبتلا نے اے سارے واسطے جناب قرآن دے وظیفہ حدیث دے وظیفہ کم والا ہے فوراً دنیا تے اثر ہوئے گا لیکن نیکی کرنا پائے گی عبداللہ بن مبارک اپنے شاگرد نو کہندے نے جا انج کر اگر چاہنا ہے کہ تیری تکلیف دور ہو جائے فلاں جگہ تے پانی دا انتظام کر دے فلاں جگہ تے کنویں دا انتظام کر دے اگر پانی دا انتظام کرے گا میرے نبی علیہ السلام نے فرمایا افضل البر اما افضل البر الماء بہترین نیکی پانی پیا دینا ہے اے دکاناں تے کولر رکھیا کرو بھر کے وچ جناب برف پا کے رکھیا کرو ایدا دنیا تے فائدہ کی ہے ایک دنیا تے فائدہ ایک آخرت چ فائدہ ہے دنیا چ فائدہ دسن لگا آخرت دا پھر کدی فائدہ دساں گا عبداللہ بن مبارک نو ابن شقیق پوچھ دینے استاد جی تسی اے تا کہتا کہ کنویں دا انتظام کر دیو پانی دا انتظام کر دیو تیری تکلیف دور ہو جائے گی کوئی قرآن چو حوالہ دیو نا اس عمل دے نالے کم ہو جائے گا حدیث چو حوالہ دیو اس جناب کم دے نالے کم ہو جائے گا تے انہوں نے صحیح بخاری دی حدیث سنائی صحیح بخاری دی حدیث ہے آقا علیہ السلام کو ایک پیارا صحابی آیا جن دی والدہ اس دنیا تو جا چکی سی اٹھ گیا تو تاجیڑا بولیاں سی پاودا رہ گیا خالی پنجرا ڈر پیا آودا سکے تو سکا کوئی لاگے نہیں آودا مک گئے رشتے آج دور تائیں آیا میرے نبی کو صحابی آ کے کہنے لگا آقا جی میرے جناب میری والدہ دنیا تو چلی گئی انہاں کولوں بھی کمیاں کوتاہیاں رہ گئیاں میرے کول بھی کمی کوتاہی رہ گئی میں انہاں دی خدمت نہیں کر سکیا کوئی ایسا عمل قرآن تو دسو کوئی ایسا عمل حدیث تو دسو مینوں ایسا عمل دسو میں کراں تے میری والدہ دیاں اللہ آخرت دیاں منزلاں آسان فرما دے میرے نبی فرمان لگے پانی دا انتظام کر دے اپنی والدہ دی طرف کنواں لوا دے لوکی پانی پین گئے پانی پین دی وجہ تو آخرت دیاں منزلاں اللہ کریم آسان فرما دین گے تے امام ابن شقیق اپنے جناب استاد نو پوچھ دے تو کیویں ثابت ہویا کہ میری تکلیف دور ہو جائے گی تے استاد کہنے لگے اگر جناب نبی دی حدیث نو مکمل پڑھیا جاویں فتح الباری چ لکھے علامہ ابو العباس ارشاد الساری دے اندر لکھ دے پینے اگر کوئی حنفی مسلک دا بیٹھا ہے جاؤ عمدۃ القاری نو جا کے پڑھ لینا بخاری دی شرح دے اندر لکھے ہیں اگر کوئی بریلوی مکتبہ فکر دا میرا بھرا بیٹھا ہے ابو العباس دی شاہد ارشاد الساری نو پڑھ لینا مولانا انور شاہ کشمیری نو پڑھ لینا مولانا محمد شریف الحق امجدی رضوی دی کتاب بخاری دی شرح نو پڑھ لینا علامہ غلام رسول سعید دی بریلوی صاحب دی کتاب بخاری دی شرح تفہیم الباری نو پڑھ لینا کہ آقا علیہ السلام نے اس صحابی نو دسیا اس صحابی نے جا کے کنواں لوایا ان دی والدہ خواب چ ملدی پئی ہے کی کہندی بیٹا جویں جویں لوکی پانی پی رہے نے جڑا کنواں تو میرے طرفوں لوایا اللہ میریاں منزلاں آسان کر دے پینے میریاں تکلیفاں دور کر دے پینے میرے درجات بلند کر دے پینے یہ گلاں جناب سنائیاں استاد نے اپنے شاگرد نو اور نال نقطہ بیان کرتا کہ اگر اللہ اس عمل دی وجہ تو آخرت
دے جناب مسائل حل کر دیندے نے، آخرت دیاں تکلیفاں تے منزلاں آسان کر سکدے نے تے دنیا دے تا پہلے کر سکدے نے۔ انہاں کہا کی کہ جی استاد جی، جا کے کنواں لوایا، دوسرا دن ہویا سویرے فجر ویلے جدو اٹھے نا تے کہن لگے مینوں انج ہی لگیا جویں اللہ نے بیماری دیاں ساریاں کڑیاں نو توڑ کے رکھتا ہے، ساریاں کڑیاں بیماری دیاں اللہ نے توڑ کے رکھ دیتی ہیں۔ اور میں اپنیاں ماواں بھیناں بیبیاں واسطے بھی پیغام لے کے آیا، اے گھراں چ سکون کوئی نہیں، گھراں چ برکت کوئی نہیں، وجہ کی ہے؟ بعد ایسے کام نے نیکی دے نے لیکن اسی انہاں نوں کردے کوئی نہیں، جن دی وجہ تو گھراں چ سکون کوئی نہیں، کیونکہ نیکی دا دنیا چ بھی اثر فوراً مرتب ہوندا ہے لیکن سانو نظر نہیں آتا۔ صحیح مسلم حدیث نمبر 918 ہے، سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا امام کائنات کو تشریف لے آئیاں، آ کے کہنے لگیاں آقا جی میرے سر دے تاج دنیا تو چلے گئے نہیں، او میرا خیال رکھ دیں میں انہاں دا خیال رکھ دی، او میرے کپڑیاں دا خیال کر دیں میں انہاں دے کپڑیاں دا خیال کر دی، او میرے کھانے دا خیال کر دیں میں انہاں دے کھانے دا خیال کر دی۔ اے بات جناب آقا علیہ الصلوۃ والسلام نے سنی، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او بی بی اے اللہ تینوں ضرور صلہ دے گا، اللہ تینوں ضرور اچھا نعم البدل دے گا، نیکی نو رب ضائع نہیں کر دیں۔ دو کام جا کے اور کرنے نے، ایک صبر کرنا ہے، دوسرا ذکر تے شکر کرنا ہے اللہ دا، تے اے دعا پڑھیں اللہ اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا۔ اے دعا پڑھنی ہے، اللہ تیرے مسئلے حل کر دے گا۔ اللہ کریم نے نبی علیہ الصلوۃ والسلام نو وحی کر کے آکھیا، اس بی بی نے جناب اپنے پہلے خامد دا بڑا احترام کیتا ہے، بڑا خیال کیتا ہے، اور پھر نبی دے کہن تے صبر کیتا ہے، پھر اس دعا نو پڑھے ہے۔ اللہ دنیا چ اس عورت نو نیکی دا صلہ دینا چاہندے نے، اس دنیا نو اس جناب عورت دا گھر اللہ دنیا چ سکون والا بنانا چاہندے نے۔ میرے آقا علیہ السلام نو اللہ نے وحی دے ذریعے آکھیا تسی اس عورت دے نال شادی کر لو۔ میرے آقا علیہ السلام نے ام سلمہ نال شادی کر لئی، لیکن ایمان نہ دسیا جے ایک کون نبی نے جنہ دا چلنا بھی سب تو اعلی ہے، جنہ دا اٹھنا بھی سب تو اعلی ہے، جنہ دا بیٹھنا بھی سب تو اعلی ہے، جنہ دی گفتار بھی سب تو اعلی ہے، جنہ دی رفتار بھی سب تو اعلی ہے، جنہ دی نماز بھی سب تو اعلی ہے، جنہ دا رکوع بھی سب تو اعلی ہے، جنہ دا سجدہ بھی سب تو اعلی ہے، جنہ دا جناب قیام بھی سب تو اعلی ہے، ازدواجی زندگی ہوئے جنہ دا گھر دے اندر آنا بھی سب تو اعلی ہے، جنہ دا گھر دے اندروں باہر جانا بھی سب تو اعلی ہے، جنہ دے ازدواجی تعلقات دے معاملات بھی سب تو اعلی ہے، جنہ دی تجارت بھی سب تو اعلی، جنہ دی حکومت بھی سب تو اعلی، جنہ دی امامت بھی سب تو اعلی، جنہ دا قیام بھی سب تو اعلی، جنہ دا قعود بھی سب تو اعلی، جیڑا شہر جس شہر چ امام کائنات دنیا کائنات چ پیدا ہوئے وہ شہر بھی سب تو اعلی، جس شہر چ دفن ہوئے وہ شہر بھی سب تو اعلی۔ میں اصل چ بات کھواں گا، اللہ قرآن چ کہنا چاہتے نے ورفعنا لک ذکرک، اللہ کریم نے اپنے تو بعد سب تو افضل، سب تو اعلی، سب تو عرفہ اگر کسی نو بڑھایا ہے تو محمد رسول اللہ نو بڑھایا ہے صلی اللہ علیہ وسلم۔ اس بی بی نو صلہ ملیا ہے تے کس بات دا کہ انہیں اپنے خامد دا احترام کیتا ہے۔ اے شرع چ لکھیا حدیث دی شرع پڑھیے کہ کیڑا عمل ہے کہ جس عمل دی وجہ تو اس عورت نو اللہ نے امام کائنات جیسا دوبارہ خامد عطا کرتا ہے، اے کہ اس نے اپنے پہلے خامد دا بڑا احترام کیتا ہے۔ اور جس گھر چ سکون کوئی نہیں، ایک اور وظیفہ صحیح بخاری حدیث نمبر 1339، اور ٹائم بھی تھوڑا رہ گیا ہے، بات توجہ نہ سننے والی ہے۔ ایک جناب عورت اپنے گھر دے اندر تشریف فرمائے،
उम्मे सलैम उस औरत का नाम है। थोड़ी देर तो बाद दरवाजे ते दस्तखत हुई ते खामद तशरीफ लेके आ गए। इधरों बेटे दी वफात हो गई है, एक बेटा है वो भी दुनिया तो जा चुके हैं। इथों टुरन जनाजे गबरों आदे गल पैना लबास फकीरां दा। इथों टुरन जनाजे गबरों आदे गल पैना लबास फकीरां दा। इथे रोना पवे शहजादियां नूं, इथे मंदा ही हाल वजीरां दा। छड़ मंजी नींद ना प्यारी कर, उठ सजदा ते असवारी कर। उंदा रो रो अरश हला दे तू, सही वहदत नाल वजा दे तू। इथे बच्चियां दा पता कोई नहीं किदों दुनिया तो जाने, असी तो जवान साडा बिल औला पता कोई नहीं। मस्जिद जुमे दे अंदर सोने वालों मैं तुहानू भी पैगाम देना चाह रहा हूँ। आका अलैहिस्सलातु वस्सलाम दे जनाब सहाबा ते सहाबियात ने कैसी मिसाल कायम की थी। इस औरत ने ज़हन च ख्याल लियांदा कि आका अलैहिस्सलाम दी हदीस खामद बाहरों आवे ते जेड़ी बीबी बड़े एहतराम नाल मिले, खामद नू इस्तकबाल करे, एहतराम नाल मिले। अगर कोई परेशानी भी है घर च टेंशन होंदियां ही ने, तो जिहड़ी औरत बड़े ध्यान नाल जदों खामद दी थकावट उतर जाए हौसले नाल दसे, बंदा पहले ही परेशान होता है। आका अलैहिस्सलाम फरमांदे ने ये बीबी जदों जाएगी सीधा इस दुनिया तो जन्नत च ही जाएगी, और इस घर नूं अल्लाह कदी भी रिसवा नहीं कर दे। उस औरत ने कितना सब्र किया होगा, एक ही बेटा है, बेटे ते कपड़ा पाया, खामद आ गया, खामद एहतराम किया, मुस्करा के मिलियां, और मुस्करा के मिलन तो बाद फिर जनाब खाना अपने खामद वास्ते तैयार करके खाना के रखिया। कहने लगा मेरे बेटे ने भी लियाओ। आके तुहाडा बेटा किन्ना ज्यादा आराम दे अंदर रहेंगे। जनाब रात गुजरी मियाँ बीवी वाले ताल्लुकात भी इस्तेवार हुए। सारी रात हदीस से अमल करन दी खातर इस बीबी ने अपने खामद नूं अपनी रातां पै गई, हुण दफनावांगे सुबह दस देंगी। सुबह नमाज फजर अदा करने वास्ते गुसल करके मियाँ मस्जिद नबवी की तरफ जा रहे हैं। इस बीबी ने बड़े तअम्मुल नाल गल कीती ते कहन लगी अगर कोई बंदा किसी को अमानत रखे तो अमानत वापस लैन आ जाए, आखियां वापस करनी चाहिए कि नहीं करनी चाहिए? आखियां वापस करनी चाहिए। आखिया कि साडा जनाब बेटा जेड़ा अल्लाह दी मानत सी अल्लाह ने वापस ले लिया। इस वाक़े की खबर इमामे कायनात नूं हुई ते आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया बारकल्लाहु फी लैलतिकुमा, बारकल्लाहु फी लैलतिकुमा। अल्लाह ने इस रात के अंदर बरकत फरमा दी है, इस रात के अंदर अल्लाह ताला ने बरकत पा दी है। मैं जनाब पढ़िया फतुल बारी च इब्ने हजर अस्कलानी लिखदे ने, और उम्दतुल कारी च इब्ने हजर अस्कलानी नहीं अलामा बदरुद्दीन ऐनी लिखते ने कि इस जनाब बीबी ने एक बच्चे ते सब्र कीता है, अल्लाह ने बाद च 8 बेटे अता फरमाए। हाफिज़े कुरान बने, आलमे दीन बने। असी निक्कियां निक्कियां गल नेकियां नूं समझने दा दुनिया ते फायदा की? उस बीबी ने सिर्फ एक वक्त च खावन दा एहतराम कीता, एक रात ख्याल कीता, उनकी नींद नूं तबाह नहीं कीता। अल्लाह करीम ने उनकी झोली नूं भी फिर खाली नहीं रहन दिता। 8 बेटे जेड़े अता कीते ने, अलामा ज़हबी कहंदे ने वक्त दे मुहद्दिस सन, वक्त दे मुफस्सिर सन, और जनाब उन्होंने कुछ मक्के दे इमाम बने, कुछ मदीने दे इमाम बने। सानू ये पता चलता है अगर बंदा नेकी करे, अगर तकवा इख्तियार करे, अल्लाह करीम दी कसमें अगर तुसी दुनिया ते रह के इस तरह नेकियां करोगे, तकवा इख्तियार करोगे, अल्लाह तुहानू दुनिया ते माला माल कर देगा, दुनिया च तुहाडे मामले अल्लाह हल कर देगा। लेकिन असी करदे नहीं कि की साडे जुम्मे च ही नहीं आउंदी। जिन्ने भी अमीर तरीन लोग ने अल्लाह ने उन्होंने मालदार क्यों बनाया? और आखिरी बात, हजरत उस्मान गनी रजी अल्लाह तआला अन्हु, हजरत उस्मान गनी रजी अल्लाह तआला अन्हु मैं मक्के दे अंदर देखे आऊंगे
مدینے دے اندر بھی ویکھیا کنے ہوٹل ایسے نہیں جنہاں تے لکھیا وقف عثمان بن عفان، وقف عثمان بن عفان۔ اج اگر مکے دا جڑا مؤذن ہے، بزرگ مؤذن ہے، میں کیا اندی جناب عمر ہی بڑی ہو چکی ہے، اینو لٹیر کیوں نہیں کر دیندے؟ کربی نو میں سوال کیتا ہے کہ شرطے نو، انہیں آکھیں دا جواب شیخ دین گے، میں انہوں عربی چی پوچھیا اے بزرگ ہو کہنے نو لٹیر کیوں نہیں جے کر دیں؟ آکھیں جناب تو انہوں پتہ نہیں اے حضرت عثمان دی لڑی دے اندر ہوئیں، اے او بندے نہیں کہ جنہ دا سارا پیسہ مسجد نبوی تے مسجد حرام چ لگ دیں۔ میں کہ اس بات دی سمجھ نہیں آئی، آکھیں تسی بخاری چ نہیں پڑھیا، تسی مسلم چ نہیں پڑھیا، تسی ابو داؤد چ نہیں پڑھیا، تسی ترمذی چ نہیں پڑھیا کہ آقا علیہ الصلوۃ والسلام اگر مسجد نبوی دی توحید اعلان کر دے سیدنا عثمان کھڑے ہو جاندے سی، اگر جہاد دا اعلان کیتا جاندا تاون دین واسطے عثمان کھڑے ہو جاندے سی۔ اپنی زندگی دے اندر حضرت عثمان غنی دے جننے بھی کاروبار سن انہاں نے اللہ دا حصہ مقرر کیتا سی۔ کہن لگے ایک بھی کاروبار انہاں دے بند نہیں ہویا، سارے چل دے پینے۔ حضرت عثمان دے سب تو اگر مالدار کوئی لڑی ہے تے حضرت عثمان دی ہے۔ دیکھو نا دے فائدہ نہیں دنیا چ، حضرت عثمان نے خرچ بھی سارے صحابہ نے زیادہ کیتا ہے، اج مضبوط بھی انہاں دی لڑی، کہندے انہاں دے نام دا اکاؤنٹ بنے اے جننے ہوٹل نے وقف نے ادوں دیاں زمیناں وقف ادوں دے کاروبار چل دے نے اور انہاں دے نام دا اکاؤنٹ بنے مسجد نبوی دے اندر مسجد حرام دے اندر سب تو پہلا اگر کسے دا پیسہ لگدا ہے حضرت عثمان دے اکاؤنٹ چ پیسہ لگدا ہے۔ اور بھی شیخ کہن لگا بہت گھٹ ضرورت پیندی ہے اس حکومت نو کہ آپ دے کولوں پیسہ لاوے، حضرت عثمان دا پیسہ ہی نہیں مکدا۔ پتہ چلیا اگر اسی اپنی اس اتھوں پتہ کی چلدا ہے، اتھوں پتہ چلدا ہے اگر اسی اپنے جسم تے اللہ دا حق رکھاں گے، رب کعبہ دی قسمیں اے جسم مضبوط ہوئے گا حدیث سے مطابق۔ اگر اسی اپنے وقت دے اندر اگر اللہ دا حصہ رکھاں گے، اللہ بھی نبی علیہ السلام بھی کہہ رہے ہیں تفرغ لی عبادتی تفرغ لی دینی، تو دین واسطے وقت نو جناب انج چھڑ دے، اپنے جناب کاروبار تے اسی حصہ مقرر کران گے، اللہ واسطے رب کعبہ دی قسم میں ساڈے کاروبار قیامت تک چلن گے، اسی پاویں چلیے تے نہ چلیے۔ اے نیکیاں دا اثر مرتب ہو رہا ہے، اے نیکیاں دا اثر ضرور ہوندا جے۔ اگر کوئی بڑا نیکی کر جائے کسے قبیلے دے اندر اوندا کئی نسلاں تک اثر چلدا ہے، ایویں اگر کوئی برا ہوے اوندا بھی اثر چل جاندا ہے۔ اس واسطے دعا کریا کرو اللہ سانو ہمیشہ نیکیاں دی توفیق عطا۔ اگر کوئی مسیتے تسی آ گئے جے نا یا کسے کول اللہ کام لے رہا ہے، جویں منور صاحب نے دوسرے ساتھی نے مسجد انتظامات نے، اے اللہ دیاں انہاں دے وڈیاں دیاں یہ انہاں دی کوئی نیکی ہے جس نیکی دی وجہ تو تسی مسیتے آ گئے ہو تو انو اللہ تعالیٰ لے کے آئے نے، اے اللہ نے توفیق دیتی تو انو اللہ نے تو انو پسند کیتا ہے تا مسجد چاہ گئے ہو۔ جنہوں پسند نہیں کردا رب انہوں مسجد بھی آن دی توفیق نہیں دیندا۔ اللہ تعالیٰ گلاں بڑیاں رہ گئیاں نے، خلاصہ ساریاں باتاں دا اے آ لوگو اے نماز اسی پڑھ کے ہٹنے ہاں، روزہ رکھنے ہاں، حج کرنے ہاں، زکوٰۃ دینے ہاں۔ آقا علیہ السلام بلکہ قرآن پڑھیا ہے، اے نماز پڑھو، اے روزہ رکھو، اے حج کرو، اے زکوٰۃ۔ اے جڑا اللہ دا رسہ سی 8 سال پہلے میں پڑھنے جا رہا، ایک راہ چ مینوں بندہ ملیا کہندا اج میں 8ویں بابے کول جا رہا، میں کہاں دے واسطے میرے کاروبار نہیں صحیح ہو رہا ہے۔ اور میں آکھیا اللہ دے بندے اس رب نو پکار، او نمازاں پڑھنا، کہندا نہیں میں روزے نہیں، کدی کوئی اللہ تعالیٰ نے توفیق دیتی خرچ کرن دی اللہ دے راہ چ نہیں۔ میں سمجھایا بندہ جناب جا رہا سی فیصل آباد، میری یہ گلاں سن کے جڑاں والے اتر گیا، میں دے کول نمبر لے لیا، انہیں میرے کو لے لیا، میں کہا سویر تو 5 نمازاں شروع کر دے اور تہجد دی نماز دعا شروع کر دے، اور پھر تو مینوں دسنا ہے کہ اثر ہوندا کہ نہیں انہاں نمازاں دا، صرف رب کول منگن دا فائدہ ہوندا کہ نہیں ہوندا۔ اج جناب پچھلے مہینے رابطہ ہویا، رابطہ ہوندا ہی رہندا ہے، کہندا کہ تواڈے اس وظیفے دی وجہ تو میں اج 4تھی فیکٹری دا مالک ہاں۔ کی وظیفہ دسیا؟ کوئی نہیں۔ اے نماز، اے روزہ، حج، زکوٰۃ، یعنی کہ اے چیزاں نے اللہ دے معاملات تسی پورے کرو، اللہ تواڈے پورے کرے گا۔ وآخر دعوانا الحمدللہ۔